سونے 70,000 بندے میں بغیر حساب تو جنت داخل کر دیاں گا. اللہ امت بہتی ہے تے بندے تھوڑے نے. امت بہتی ہے تے بندے تھوڑے نے. میرے محبوب جی 70,000 نو 70,000 نہ ضرب دیو 1 کروڑ 4 ارب 90 کروڑ بندہ بندہ ہے. سونے آسی بغیر حساب تو انہیں بندے تیری امت دے جنت داخل کر دیاں گے. آقا فرماندے نے اللہ امت بہتی ہے بندے اجے بھی تھوڑے نے. سونیا وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. تو جویں کہیں گا اسی امت دے بارے چویں تینوں راضی کر دیاں گے. ویکھنا پہلے نبی آئے میرے خلیل نے آگ چھال ماری کہ میرا رب راضی ہو جائے. اسماعیل نے گلے تے چھری رکھوائی کہ اللہ راضی ہو جائے. میرے بھائی آدم آئے میرا رب راضی ہو جائے. ویہلا نبی ایوب نے 18 سال ازمیچ کڈے اللہ راضی ہو جائے. نبی یعقوب نے 40 برے رو رو کے اکھاں دی بنائی گوائی کہ اللہ راضی ہو جائے. میں کیڑے کیڑے نبی دا واقعہ سناواں جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں. آقا فرماندے نے اللہ نے آسمان تو کہہ دیتا ہے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. میرے محبوبہ میں عرشاں دا رب کہنا کہ تو راضی ہو جائے. ایک دن نا اماں جی عائشہ بیٹھیاں نے رضی اللہ تعالی عنہا تے میرے پیغمبر دی گوچ سر رکھیا تے اماں جی فرماندیاں نے سونیا میرے واسطے دعا ہی کر دیو. میرے آقا فرماندے نے اللہ میری عائشہ دے ظاہر کشیدہ اگلے پچھلے سارے گناہ معاف کر دے. تے اماں جی دے واسطے دعا کی تھی تے آقا فرماندے نے عائشہ تو میری دعا تے راضی ہو گئی ہے. اماں جی فرماندیاں نے کیوں نہیں جدے واسطے پوری کائنات دا سردار دعا کرے تے وہ راضی کیوں نہ ہوئے. پھر عائشہ اگلی گل بھی سن لے جیڑی دعا میں تیرے واسطے کیتی ہے یہی دعا میں اپنی امت واسطے ہر نماز چ کرنا وا. ویکھ لے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آقا دی حدیث ایک اور سن لو. آقا فرماندے نے لکل نبی دعوت مستجابت فتعجل کل نبی دعوتہ. ہر نبی نو اللہ نے اختیار دیتا ہے جیڑی دعا کرو گے میں قبول کراں گا. ہر نبی نے منگن دے اندر جڑی ہے جلدی کر لئی تے میں اپنی دعا نو ذخیرہ کر دیتا ہے. وہ دعا کی ہے وَإِنِّي أَخْتَبَعْتُ دعوتی شفاعت لِأُمَّتِي یوم القیامہ. میں جڑی شفاعت کرنی اپنی امت واسطے میں انہوں باؤنڈ کر لیا ہے انہوں میں ایک پاسے رکھ دیتا ہے. قیامت دا دن ہوئے گا ہر نبی نے اپنی اپنی دعا کر لئیے تے میں اپنی امت واسطے قیامت نو شفارش کراں گا. اس واسطے حدیث ہوندی ہے نا کہ سارے لوگ آدم کو جان کے جواب مل جائے گا, نوح کو جان کے جواب مل جائے گا, موسیٰ کو جان کے جواب مل جائے گا, عیسیٰ کو جان کے. فرمایا سارے کٹھے ہو کے جاؤ اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم. آقا دے کولا جان گے. جگاں دے پیر فرماندے نے میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چ ڈگ پواں گا 7 دن تک تے 8 راتاں میں سجدے چ پیا رہواں گا تے ایک آواز آئے گی ارفع راسک. میرے محبوبہ اپنا سر تے اٹھاؤ نا سل توتا سوال کر میں تینوں عطا کراں گا. تے آقا فرماندے نے میں اپنی امت دی شفاعت کراں گا. جگاں دے پیر فرماندے نے اے ویکھ جتھے کوئی پیر بھی کم نہیں آنا جتھے کسے پیر نے کم نہیں آنا اتھے کم آنا ہے تے وہابیاں دے پیر نے کم آنا ہے. محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا.
اوے توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا سن لے جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی ایہو بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا اوے محشر دے دن جدو تو اپنے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آونا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا ویکھ لے جھنڈا بھی میرے پیر دے جدا نا لوائی محمد آدم تو لکے آمینہ دے لال تک سارے نبی سارے لوگ اس جھنڈے تھلے جمع ہو لیکن میرے پیغمبر دی حدیث سنیے صحیح مسلم آقا فرماندے نے فَهِيَ نَائِلَةٌ إِنشَاءَ اللَّهُ مَنْ مَاتَ مِنْ أُمَّتِي لَا يُشْرِكُ بِاللَّهِ شَيْئًا جیڑا بندہ میری امت دا شرک کرتا مر گیا میں قیامت رو محمد دی سفارش نہیں کرانگا امت دے مشرک واسطے بدتی واسطے نبی دی شفاعت نہیں ہوئے گی میرے نبی دی شفاعت دا حقدار وہ بندہ نہیں ہو سکتا جنہا شرک تے مر دے دعا کرے اگر اللہ موت دے تے ایمان والی اچھی کہہ دیو اللہ موت دے تے ایمان والی دے آنا ایک حدیث اور سناواں تے کلیجے ٹھنڈ نہ پہ جائے تے ہونٹا تے کھنڈ نہ پہ جائے میرے آقا گئے نے قبرستان تے جگاں دے پیر فرماندے نے السلام علیکم دار قوم مؤمنین وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَاحِقُونَ اے ایمان والے ہو قبرہ چ سون والے ہو مومنو تھوڑے تے میری سلامتی ہوئے تھوڑے تے میری سلامتی ہوئے ہائے ہائے انشاءاللہ اسی بھی تھوانو ملن والے آکے تے صحابان دے نے سونے محبت برے انداز فرمایا وَوَدِّتُ أَنَّا قَدْ رَئِينَا إِخْوَانَنَا میری خواہش ہے کہ تھوانو اسی اپنے بھائیاں نو دیکھنا چاہنے ہیں آقا فرماندے نے میری خواہش ہے کہ میں اپنے بھائیاں نو دیکھدا ہوندا میں تھوانو ویکھدا ہوندا جڑے قبراں چ پئے ہو تے صحابہ نے جدو گل سنی آقا نے قبراں والے نو بھائی آکھیا ہے میں بھی کاش کے اپنے بھائیاں نو ویندا ہوندا سونیا بھائی کیڑے نے تسی فرمایا وَوَدِّتُ أَنَّا قَدْ رَأَيْنَا إِخْوَانَنَا آقا فرماندے نے کاش کے میں اپنے بھائیاں نو ویندا ہن تے گل سنیا جے میں روایت پہلی دفعہ پڑھی ہے جے آقا فرماندے نے میری خواہش ہے میں اپنے بھائیاں نو دیکھدا ہوندا دیکھیا ہوندا یا دیکھدا ہوندا یہ بات سن کے آندے نے اَوَلَسْنَا إِخْوَانَكَ یا رسول اللہ صحابہ نے محبوب جی اسے تھوڑے بھائی نہیں اسی تھوڑے بھائی نہیں آقا فرماندے نے انتم اصحابی انتم اصحابی اور تسی میرے صحابی ہو وَإِخْوَانَنَا الَّذِينَ لَمْ يَعْدُوا بَعْدُ جڑے تھوڑے تو بعد ان کے قیامت تک کو میرے بھائی نے اسی نبی دے بھائی ہیں فرمایا تسی میرے صحابی ہو بعد چاہن والے میرے بھائی نے کاش کے میں انہاں اپنے بھائیاں نو بھی ویندا سبحان اللہ سبحان تے صحابہ آندے نے اللہ دے رسول تعجب نہ پوچھا اللہ رسول تے تسی پھر اپنی امت نو قیامت دے دن جڑے اپنے امتی نے تھوڑے بھائی نے انہاں نو کیویں پہچانو گے وہ ہون گے نا تے انہاں نو کیویں پہچانو گے
لاہور یوہر نبی علیہ السلام دی پہچانن دی نشانی سن لو کی فرمایا ارائیت لو ان رجلا لہو خیل خرا مؤجلۃ بین ظہری خیر دہم بہمن اللہ فیعرف خیلتن خیلہو جگاں دے پیر فرماندے نے کدی 5 کلیان گھوڑے ویکھے جے جنہاں دے رنگ کالے نے تے انہاں دا چہرہ بھی سفید ہے تے تھلیوں جڑے گھوڑیاں دے پیر نے وہ بھی سفید نے فرمایا میری امتی قیامت نوں ہون گے بلا یا رسول اللہ کیوں نہیں ہاں گھوڑے ویکھے نے جنہاں دے سر سفید نے تے تھلیوں پیر بھی سفید نے تے باقی سارے کالے نے فرمایا فإنہم یأتون غرا مؤجلین من الوضوء وانا فرتهم علی الحوض میں حوض کوثر تے کھلوتا ہوواں گا تے میرے امتی آن گے جتھے جتھے وضو دا پانی لگیا ہوئے گا انہاں دے آزاد چمکدے ہون گے میں انہاں عزاواں تو اپنے امتیاں تے بھائیاں نو پہچان لواں گا ہن دنیا جو وضو کیتا ہوئے گا دے آزاد چمکن گے بول دے نہیں ہون تے جے دنیا جو وضو ہی نہ کیتا اور بولو دے صحیح فرمایا جتھے جتھے وضو دا پانی لا چہرہ چمکدا ہوئے گا بڑے دوڑے دوڑے آن گے سبحان آیا ایک ٹولا چہرے چن نورانی نے مومنا والی پائی پوری نشانی نے پیچھا ہٹایا ملک گرامی نے اللہ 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 سونیا اے نہیں تیرے کڈ کڈ نویاں رسماں اے جڑے دین نو بگاڑن والے آج ادھروں بدعت شامل اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولاں تیرا انہاں نے اجاڑیا کڈ کڈ نویاں رسماں انہاں دین نو وگاڑیا اتوں نمازاں پڑھ دے وچوں گمرائی کئی ایسے بھی ہونے جے بدتی اللہ نے درمیان دے اندر فرشتے کان ٹکا دے اے نہیں تیرے اے بات دے اندر تیرے دین نو وگاڑ دے رہے نے آئیے ذرا غور کیجئے جگاں دے پیر فرما دے نے من اشد امتی الی حبن ناس یکونون بعدی یود احدهم لو رآنی بے اہلہی و مالہی فرمایا میری امت دے میرے نال سب تو زیادہ محبت کرن والے ایسے بھی لوگ ہون گے جڑے انی محبت کرن دے میرے بھائیاں تے میرے امتیاں دے وچوں کہن گے اللہ ساڈی جان بھی تیرے نبی تو قربان ہے اللہ ساڈا مال بھی تیرے نبی تو قربان ہے اللہ سارا جگ قربان کر دئیے سارا جگ جاندہ جائے نہ عرشتہ رب جائے نہ مدینے والا مصطفیٰ جائے ایڈے ایڈے میرے امتی سخت پیار کرن والے ہون گے کہن گے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو بھی کر کے دکھنوار دیواں اللہ اللہ میں اولاد پہل بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی اتوں پگوار دیواں میرے نبی دے کول ایک پروانہ آیا حضرت ابو ہریرہ راوی رضی اللہ تعالی آقا فرماندے نے ایوہ الناس قد فرض علیکم الحج فحجو تھوڑے تے اللہ نے حج جرہ فرض کر دیتا ہے ایک آدمی آندہ سونیا اکلہ آمین یا رسول اللہ ہر سال ہی فرض کر دیتا ہے جگہ نے پیر چوپ رہے پھر آندہ سونیا ہر سال ہی فرض کر دیتا ہے پھر آقا چوپ رہے پھر اگو نہیں ہو کے آندہ اللہ رسول ہر سال فرض کر دیتا ہے جگہ دے پیر فرماتے نے لو قلت نام لوجبت لمستطعتم اگر میں کہہ دیندا ہر سال ہی فرض کر دیتا ہے
اللہ نے میری امت تے ہر سال ہر بندے تے حج فرض کر دینا سی، لیکن میں نہیں آکھیا آقا چپ رہے، نبی نے جواب نہیں دیتا. کیوں؟ میری امت دا ہر بندہ ہر سال حج کر سکدا نہیں. یہ تھوڑی آسانی ہے، بول دے نہیں. میرے پیغمبر علیہ السلام طائف چ گئے، اما جی عائشہ فرماندیاں نے سونے تسی زخمی ہوئے غزوہ احد، آپ دے دندان مبارک بھی شہید ہوئے، احد نالوں سخت دن بھی ہو رہا سی. فرمایا ہاں عائشہ وہ طائف دا میدان سی. جدوں میں گیا ہاں طائف دے میدان دے اندر تے اونا دے سردار نو میں دعوت دیتی، جیڑا ابن عبد یلیل سی سردار سی، او دے کو جا کے میں لا الہ دی دعوت پیش کی تھی. انہیں میرے پیچھے منڈے لا دیتے، انہاں منو اینے پتھر مارے میری جتی بھی لہو نہ پیج گئی. تے آقا علیہ السلام کو فرشتے آ جاندے نے، آن کے آندے نے سونیا سانو اجازت دیو اسی طائف والیاں نو دو پہاڑاں چ رکھ کے ایویں پی دئیے جویں سرما پیسیا ہوندا ہے. تے آقا علیہ السلام فرماندے نے جبریل نہیں، فرمایا کیوں؟ بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ لا یشرک بہ شیئا. اے جبریل میں امید کرنا اللہ انہاں دیاں پشتاں دے وچوں دین دے توحید دے موحد پیدا کرے گا. سبحان اللہ. خون نہ لطبت نے تے آقا فرماندے نے انہاں دیاں نسلاں دے وچوں اللہ مواحد پیدا کرے گا جڑے اللہ دی ذات نہ شریک نہیں ٹھہران گے. جاؤ اللہ تھانو طائف چ لے جائے، وہ ایڈے بڑے مواحد نے نا طائف والے، پورے عرب چ ایڈے بڑے مواحد کو تے او میدان اجے بھی ہے جدے اندر نبی علیہ السلام نے پتھر بجے ہوئی، چار دیواری ہوئی، وہ میدان اجے بھی ہے. تے پتھر کھا کے بھی اینا فکر، اے پتھر مارن والے یارا، پتھر مارن والے یارا جے میرے ول آویں ایہو جیا سینے نال میں لاواں تے سدھائی جنت جاویں. پتھر مارو گالیاں دیو پاویں بجاؤ تالی، میں اس امت دا بن کے آیا لوگوں میں رسول والی. اللہم اہد قومی فإنہم لا یعلمون. اب دیکھو نا امت دا کنا فکر ہے. جدو عید الاضحیٰ ہوندی تے آقا فرماتے میرے صحابیو اے قربانیاں دیو، چھری منگوائی ذبح کر دیا. آقا نے کلمے کی پڑھے نے؟ فرمایا بسم اللہ اللہم تقبل من محمد و آل محمد و من امت محمد سمہ زحافی بھی. آقا علیہ السلام آتے ہیں اللہ اس قربانی نو میرے والوں میری آل والوں تے جڑی قیامت تک امت ہونی اللہ میں محمد دے والوں بھی قربانی کر رہے ہیں. سبحان اللہ سبحان اللہ. تے آقا علیہ السلام فرماتے ہیں میں 3 دعاواں کیتیاں اللہ دے سامنے. اللہ نو کہ اللہ میری امت نو قید سالی نہ ہلاک نہ کری. فرمایا ٹھیک. اللہ میری امت دے اتے غیر دشمن مسلط نہ کری. اللہ نے کیا سونے بھی ٹھیک ہے. اللہ میں تیرے کو سوال کرنا کہ میری امت سے اختلاف پیدا نہ کری. آقا فرماتے ہیں یہ دعا قبول نہیں ہوئی. بھئی قیامت تک اتنے اختلاف چلتے ہی رہنے. لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ. یہ نہ فکر
ایک بندہ میرے نبی کو آیا آن کے آندہ محبوب جی میں کلمہ پڑھنا چاہنا لیکن میں نہ زنا کرنا چاہنا زنا نہیں چھڑ سکتا آقا فرماندے نے ٹھیک ہے کلمہ میں پڑھ کلمہ پڑھ لیا ہے تے آقا فرماندے نے ایک کم تیری بہن نہ کرے تڑف جاندہ ہے تیری ماں نہ کرے شیخ پا ہو جاندہ ہے تیری پھپھی نہ کرے خالہ نہ کرے تیرا چہرہ سرخ ہو جاندہ ہے آقا فرماندے نے جی میں تو پسند نہیں کردا کہ میری پھپھی دے نال میری ماں بہن دے نال یا میری عزیزہ دے نال میری ماں بہن نہ کوئی کام کرے تے تو پسند نہیں کردا جدے نہ تو بدکاری کریں گا وہ بھی کسے دی بہن ہوئے گی جدے نہ تو بدکاری کریں گا وہ بھی کسے دی ماں ہوئے گی جدے نہ تو بدکاری کریں گا وہ بھی کسے دی پھپھو ہوئے گی تے میرے نبی نے نبوت والے ہاتھ چکے اللہم طہر قلبہ وحسن فرجہ اللہ دے دل نو زنا تے بدکاری تو پاک کر دے اللہ گناہاں تو پاک کر دے یہ دی شرمگاہ نو گناہ تو محفوظ رکھ لے نبی دے صحابہ آندے نے اسی اس تو بعد اس صحابی نو ویکھیا مدینے دیاں گلیاں چ نظرانیاں کر کے چلدا سی تے بعض دفعہ اگوں نہیں سی ویندا تے کسے ٹکر نہ ٹکرا وی جاندا سی میرے پیغمبر کو ایک آیا انہیں گو پھڑی فکر ویکھو آندہ اے گو تھوڑے نبی ہون دی کوئی شہادت دے سکتی ہے ہن گو بول دی ہے اور رب بولان تے آئے تے کیڑی بھی بول پئی دی ہے آندہ یا زبو من تابد اے زبو تو عبادت کی دی کرنی ہے تے گو آندی ہے اللذی ادھر میرے میں کیا جے اللذی فی السماء عرشہو وفی الارض سلطانہو وفی البحر سبیلہو ہائے ہائے میں عبادت دی کرنی ہے جڑا عرش دے وے میں عبادت دی کرنی ہے جڑی پوری زمین دا سلطان تے بادشاہ ہے میں او دی عبادت کرنی ہے جنہیں سمندرہ جو رستے بنا چھڑے نے آقا فرماتے نے یا زبو من انا میں کونا تے گو اندی ہے انت رسول رب العالمین ہائے وخاتم النبیین قد افلاح من صدقکا وقد خاب من کذبکا سونیا تو رسول رب العالمین ہے خاتم النبیین ہے تے جنہیں تینو رسول تے خاتم النبیین من لیا ہے وہ فلاح پا گیا ہے تے جنہیں نہیں منیا وہ دنیا چوی تباہ و برباد ہو گیا آخرت چوی اے یہودی کی اندہ اشہد اللہ الہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم ایک کان کے اندر جی میں زنا بھی کرنا چاہنا مسلم رحمتی حدیث میں بدکاری نہیں کرنا چاہنا چوری نہیں کرنا چاہنا جوا بھی کھیلنا چاہنا سارے کام کرا گا تے کلمہ بھی پڑھنا چاہنا صحابہ نے سانوے دلو وے کے غصہ بڑھایا عجیب آدمی ہے آندہ سارے کام بھی کرا گا تے کلمہ بھی پڑھا گا یہ بڑا عجیب آدمی ہے تے آقا مسکرا کے آندے نے تو کلمہ پڑھ لے میں سارے ہی کرا لاں پر اس حکیم تو میں کائنات دیاں حکمتاں قربان کر دیاں پر ادھر وڈا حکیم کیڑا لاہوریو بڑی چاہنا نے کلمہ پڑھے آقا فرماندے نے سارے تو کری جا تے ایک میرے کہن تے چھڑ دے ہاں اللہ رسولو ایک ہی چھڑنا میں ہاں جی فرمایا جھوٹ نہ بولی تے باقی سارے ہی کری جا جھوٹ نہ بولی تے باقی سارے ہی کری جا تینوں اجازت ہے بڑا راضی ہو کے اٹھ کے چڑھ گیا چلا گیا رات میں شراب اگے رکھی نا تو لگا پین آتا سویرے آقا نے پوچھا شراب پیتی ہے جھوٹ تو میں بولنا نہیں جی سچ بولیا تو نبی دی عدالت چ شراب دے درے پینے بدکاری دی واری آئی ہے پھر یہی گل جوئے دی واری آئی ہے پھر یہی گل اتنے ذہن چ دستک دینی ہے
صبح دا ٹائم ہے، فجر دی نماز تو بعد آن کے آندا ہے واہ حکیم کائنات دیاں حکمتاں میں تیری حکمت تو قربان کر دیاں، نبض پڑھ کے کوئی پوڑی دتی آ، تیری ایک پوڑی نے ساریاں بیماریاں دور کر دتیاں نے۔ عزیز علیہ ما انتم